السلام علیکم، پنجابی جگہ تے خوش آمدید۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید اے سارے ٹھیک ہووو گے۔ ساڈی دعا اے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ ویور، میری دعا اے اللہ تعالیٰ پاکستان دے اُتے اپنی رحمت نازل کرے۔ تے ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ ویور، اج دی ویڈیو بڑی مزیدار بنے گی۔ اج میں تہانوں اپنے باغیچے دکھانا چاہنا کہ باغیچے دے وچ جناب کچھ پودے پھل وی لگیا ہویا تے اک پھل ایسا جناب جیہدا ناں کوئی اک ملک نال اے، لیکن اس ملک نال اوہدا کوئی تعلق نہیں ہیگا۔ آؤ تہانوں ہن دکھانے آں تے اوہ کیہڑا پھل اے۔ آؤ ساڈے نال رہیو تے بڑی مزیدار بنے گی انشاءاللہ۔ تے آؤ دیکھدے آں جی کیہڑا پھل اے۔ ویور، ایہہ دیکھو جناب، ساڈے باغیچے دے وچ ماشاءاللہ امب دے پودے وی موجود نیں۔ ہن ایہہ پودے پہلے چھوٹے سی، ماشاءاللہ کافی بڑے ہو گئے آ۔ تے ایہہ نال جناب اک فالسہ، ایہنوں دیکھو جی، پھل وی لگا تے ایہہ کافی پھل لگیا ہویا ایہنے چکیا اے۔ ٹھیک اے جی، ایہدے نال آہ ٹاہنی، ایہہ اُتے وی ایہنوں پھل کافی لگا ہویا۔ تے ایہدے نال جناب تسی دیکھو گے، ایہہ نال امرود دا پودا اے۔ امرود نوں جناب ماشاءاللہ کافی سارے امرود لگے ہوئے نیں، آہ دیکھو۔ ٹھیک اے جی، ایہہ پہلا پھل چک رہیا۔ ٹھیک اے، ایہہ تقریباً اک سال چ ایہناں نے کافی سارا، مطلب اے پہلی دفعہ پھل چکیا اور ماشاءاللہ کافی پھل لگیا ہویا۔ دیکھو، ایہہ دیکھو جی، اس اندر پھل لگیا ہویا۔ تے تہانوں اسی اوہ وی پودا دکھانا جیہڑا پھل جیہنوں کہندے جی ملک دے نال ناں توں پھل دا ناں اے، لیکن اوہدا اس ملک نال کوئی تعلق نہیں ہیگا۔ ایہہ اگلا پودا جناب دیکھو جی، ایہہ رات دی رانی اے اور رات نوں بڑی خوشبو ہوندی اے ایہدی۔ ایہہ رات دی رانی جناب۔ ایہہ سیب اے، سیب نوں اجے تک پھل نہیں لگا۔ تے ایہہ جناب آڑو اے، آڑو نوں لگیا سی پہلی دفعہ تھوڑا پھل، پھل گر گیا ایہدے، نیکسٹ انشاءاللہ لگے گا۔ اگے تہانوں دکھانے جی، ایہہ کیہڑا پودا آ گیا جی۔ ایہہ انار اے، انار ماشاءاللہ دیکھو ایہہ وی لگیا ہویا۔ تے ایہدے نال تہانوں دکھانے آں جی ہن اوہ پھل جیہدا انتظار کر رہے آں۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ، ایہہ تہاڈے سامنے جناب، ایہہ کیہڑا پھل اے، ایہنوں کی کہندے نیں، ذرا دیکھو تاں کمنٹ کر کے دسو۔ تے ایہہ پھل دا ناں تہانوں دسنے آں فیر، چلو دس دینے آں۔ ایہدا ناں اے جی جاپانی پھل۔ ایہہ جناب ساڈے کول موجود اے اور ایہہ پک چکیا اے اس ٹائم اور ایہنوں میں اج توڑن دی کوشش کر رہیا۔ ٹھیک اے، اجے پکیا ہویا اور بڑا مزیدار پھل اے ایہہ۔ ایہہ دیکھو ہن ٹٹن لگا جی۔ ایہہ توڑنا کافی مشکل ہو گیا، پتہ لگدا ایہدی ڈنڈی وی نال ٹٹے گی ایتھوں۔ ایہہ دیکھو، ایہہ جناب جاپانی پھل ٹٹ گیا، پہلا پھل اے جی، اور ایہہ نرم اے، پک گیا اے اور انشاءاللہ صحیح مٹھا ہوئے گا۔ ایہہ تاں انج لگدا جیویں ٹماٹر ہوندا، لیکن ہے، ایہہ دیکھو جاپانی پھل، دیکھو جی ماشاءاللہ۔ ایہہ اس پودے نال لگا ہویا سی اور ٹہنی جھکی ہوئی سی کافی ساری، ہن ٹہنی جیہڑی نا آزاد ہو گئی، وزن ایہدا کم ہو گیا۔ ایہہ جاپانی پھل اے۔ اگے اے فیر اک سیب دا پودا تے نال امب، ایہہ وی پودے، جامن وی ہے۔ تے ایہہ دیکھو جناب، ایہہ اسی ہن پھل جیہڑا اوہ توڑ لیا تے ہن ایہنوں جناب اسی نا کٹ کے کھاواں گے۔ پہلا پھل اے جناب اس پودے دا۔ کہندے جی، حالانکہ سوات چ درخت ہوندا اے، پھل ہوندا سوات دے وچ، تے ایہہ اسی لایا سی ایتھے لیا کے۔ ایہہ جناب ہویا اور پھل بڑا مزیدار ہوندا ایہہ۔ اور پہلا پھل جناب ساڈے گھر لگ گیا جاپانی پھل دا، حالانکہ ایہدا جاپان نال کوئی تعلق نہیں۔ ٹھیک اے جی، اوہ پاکستان چ ہو رہیا، سوات چ ہو رہیا، اور یا فیر اسی اپنے شہر چ، اپنے گھر چ ایہنوں اگا دتا، پنجاب دے وچ وی، تے پھل وی لگ گیا۔ تے اسی جناب اللہ دا شکر ادا کردے آں کہ اللہ تعالیٰ نے ایہہ نعمت سانوں دتی اے۔ تے جناب ساڈی ویڈیو تہانوں پسند آئی ہووے، لائک کر دیو، شیئر کر دیو تے نالے جناب چینل نوں سبسکرائب کر دیو۔ جیہڑے لوک نویں نیں، جنہاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل نوں سبسکرائب کرو۔ تے بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو، تاکہ ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ تے ویور، ویڈیو دیکھن دا بہت شکریہ۔ اللہ حافظ۔ آہ دیکھو جی، مرغا وی بانگاں دے رہیا، کہندا مینوں وی دکھاؤ پھل۔ آہ دیکھو، مرغا ایدھر موجود ہے۔ تے ایہہ تہانوں دکھا رہے ہاں جی۔ ایہہ مرغا کہندا میرا وی دسو۔ مرغا صاحب ایہہ کھڑے نیں جی سائیڈ تے۔ ہاں جی، ایہہ۔ تے ایہہ ماشاءاللہ۔ لو جی، اسیں ہن جناب ایہہ جاپانی پھل نوں کٹ کے تے ایہنوں کھان دی کوشش کردے ہاں۔ تے ایہہ جناب ایہنوں کٹاں گے تہاڈے سامنے، تسیں دیکھاں گے کیسا ایہہ۔ تے جناب کھاواں گے تے پتہ چلے گا۔ ٹھیک ہے جی، ایہہ دیکھو ماشاءاللہ پکیا ہویا بہترین پھل۔ تے ایہہ دیکھو۔ ایہنوں جناب ہن کھا کے دیکھدے ہاں۔ ایہہ جناب میں دیکھدے ہاں جی کیسا۔ بہت مزیدار، مٹھا، بہترین، بڑا مزیدار ہے جی، بہت مٹھا۔ تے جناب مزہ آ گیا۔ تے ہن جناب جنہاں نے ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر دیو تے بیل آئیکن نوں پریس کر دیو۔ تے بہت شکریہ ویڈیو دیکھن دا۔ اللہ حافظ۔